پہلے محرم الحرام کے حضرت امام حسین علیہ السلام لکھا محمد بارے الحمدللہ شرف حاصل کر کربلا کی زمین کے اتنے اللہ تعالیٰ نے تفریق دیتی اور اللہ تعالیٰ نے موقع دیتا، اللہ تعالیٰ نے وہ دعاؤں منظور کی جہاں صدقے اج کربلا کی زمین کے اتنے میں کھڑا اور تھوڑی خدمت پیش کر رہا مومن تا ہے کو نصب العین یا حسین یا حسین یا حسین سونے دسیا ایڈا سونا ہے محشر دیکر سنتے رہنا ہے سارے ایک دیں یہو کہنا ہے قسمت والے ہیں بریندے نین یا حسین یا حسین یا حسین ونڈن والا ایکو دستا گھر ایتھے آ کے مورکھا جھوڑیاں بھر لگدے نہیں نے اس دے نیڑے ڈر اٹھدے باندے جیڑے کہندے رہن یا حسین یا حسین یا حسین اوزے وچ سمندر رکھیا ہے نکیاں لا تو ناد علی پکیا ہے اپنے اندروں مڑ تکیا ہے نہ جد لینا دل کماوے چین یا حسین یا حسین یا حسین کوفی اج بھی حداں ٹپدے پے کافر کہہ ملاں ہفدے پے پائتن پاک نو جڑے جپدے پے اوہا جنتاں وچ گزارے لین یا حسین یا حسین یا حسین خیمے وچ ہنیرا ہویا سی راتاں وچ سویرا ہویا سی ماڑا لیکھ پھیرا ہویا سی پرلے پاسوں پیری آ کے پین یا حسین یا حسین یا حسین کڈل اپنے ساڑی رکھدے نے سولی تے جند چاڑی رکھدے نے بغضاں نوں نت کاڑی رکھدے نے تھر جا سن جے نیڑے آ کے بین یا حسین یا حسین یا حسین اکو پلڑے رکھ کے تولی نہ انیا اگے راز ایک کھولی نہ من کن تو بنا کچھ بولی نہ لے کے ویکھی کنج ملدا چین یا حسین یا حسین یا حسین دھپاں دے وچ چھاواں لب جاون پکڑن والیاں باواں لب جاون رومن والیاں تھاواں لب جاون ہے پنجاں تے 12 دی سب دین یا حسین یا حسین یا حسین کسیاں نے کم انج دے کیتے نے صبراں دے گھٹ رج کے پیتے نے دین وچ جو سی پاڑے سیتے نے غم وچ رونا ہے عبادت عین یا حسین یا حسین یا حسین منظر جد بھی سامنے آندے نے ایک ایک نوں پھڑ پھڑ کھوندے نے خیمے ویکھ کے بچڑے روندے نے لاشے ویکھ کے روندی ٹکڑی بھیڑ یا حسین یا حسین یا حسین سونے تو نہ اس نوں وکھرا کر بخشن والا ہور نہیں کوئی ڈر رب دے کولوں کچھ تے منکر ڈر کھلی بیٹھے انام من الحسین یا حسین یا حسین یا حسین امجد آوے غیر کوئی آوے کر تو خالی کوئی نہ جاوے سکیاں نو کر مولا ساوے قبول کری ساڈے پت سے بین یا حسین یا حسین یا حسین اللہم صلی اللہ محمد و آل محمد